اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین و سامعین، میں آپ کا میزبان محمد احسان لکھا اور اس علاقے کے نامور شعراء حضرات حیدر حسام کھرل صاحب اور راجہ شاہ صاحب، راجہ ربیع صاحب، ملک ظہیر عباس کھچی صاحب۔ میں اج تہاڈے سامنے رائے احمد خان کھرل شہید، اوہناں دے مزار تے آیا اور پچھے تسی دیکھدے پئے او، اوہناں دی فلیکس نما تصویر لگی ہوئی ہے۔ رائے احمد خان کھرل شہید، 1857، آزادی کے عظیم ہیرو۔ اسی اج تھوڑا جیہا ایہناں نوں، رائے احمد خان کھرل شہید نوں خراج عقیدت پیش کرن لگے آں انشاءاللہ۔ تے میں اپنے کلام دا آغاز کراں گا۔ اس توں بعد رائے فیض علی حسام صاحب اور رائے ارشاد صاحب اپنے قیمتی وقت وچ سانوں تھوڑا ٹائم دین گے۔ تمام سامعین اور ناظرین کے لیے شعر سماعت فرماؤ۔ الف لام توں لے کے والناس توڑی کل تیری صفت بیان اے۔ الف لام توں لے کے والناس توڑی کل تیری صفت بیان اے۔ زیر زبر تے پیش وچ تیری رحمت دا اعلان اے۔ گھبراہٹ دل دی مک ویندی جداں بولدی صرف زبان اے۔ صابر علی معلوم کیتے تیرے عشق دی واسبہان۔ صابر علی معلوم کیتے تیرے عشق دی واسبہان اے۔ اس بعد جی اک میں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے بارے اک ہے رباعی۔ چار یاراں نال پیار کرنا نبی پاک نے فرمایا۔ چار یاراں نال پیار کرنا نبی پاک نے فرمایا۔ حضرت ابوبکر صدیق تے عمر فاروق نال کیہڑا بغض رکھے، اوہنے اپنا دین کھڑایا۔ عثمان تے علی نال کیہڑا فرق کرے، عثمان تے علی نال کیہڑا فرق کرے، اوہنے اپنا گھر دوزخ بنایا۔ صدقے جاواں حسنین کریمین توں، جنھے آ کے دین اسلام بچایا۔ صدقے جاواں حسنین کریمین توں صابر، جنھے آ کے دین اسلام بچایا۔ اس توں بعد جی مولا پنجتن پاک دی شان اک رباعی، اس توں بعد میں اجازت چاہواں گا۔ توں ہے آل نبی، اولاد علی، تیرا شجرہ پاک رسول ہے۔ توں ہے آل نبی، اولاد علی، تیرا شجرہ پاک رسول ہے۔ تیرے بابے دا ناں ہے علی حیدر، تیری ماں دا ناں ہے۔ تے جیہڑا ایہناں توں مکھ موڑ ونجے، اوہدی زندگی یار فضول ہے۔ جیہڑا ایہناں توں مکھ موڑ ونجے، اوہدی زندگی یار فضول ہے۔ اے منگتا صابر پنج تن دا، رب کرسی آپ قبول۔ اب آپ کے سامنے جی رائے ارشاد صاحب سے التماس کرتا ہوں کہ وہ آپ کی بارگاہ میں کچھ رائے احمد خان شہید کے بارے میں آپ کو بتائیں گے ناظرین سامعین، اور کچھ اپنے ان کے جو ذاتی ہے دوہڑے پر ارشاد فرمائیں گے جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے تمام سوشل میڈیا دے باذوق اور باشوق دوستاں نوں بندہ ناچیز رائے ارشاد دے ولوں محبتاں بھریا سلام۔ وعلیکم السلام۔ اس توں بعد دوستو، اسی اس ٹائم موجود ہاں 1857 جنگ آزادی کے عظیم ہیرو شہید رائے احمد خان کھرل دے مزار تے۔ تے میرے مہمان دوست ہن جناب محمد احمد صابر حویلی لکھا توں تشریف لے آئے ہن۔ جناب بھائی فیض علی حسام غوث پنجتر متوانا اور جناب رائے محمد ربیع کھرل فرام 363 ضلع فیصل آباد توں اور بھائی ظہیر میرے نال موجود کہ ہک عقیدتاً دوہڑا کہ بیٹھا منگداں جھولیاں چا چا کے، میرے مالکا جھولیاں بھر چا۔ واہ، واہ، واہ۔ بیٹھا منگداں جھولیاں چا چا کے، میرے مالکا جھولیاں بھر چا۔ ہکو شوق ارشاد جیندیاں جی، ہک وار وکھا او گھر چا۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اور جتھے رحمت وسدی اے دینہہ راتیں، واہ واہ۔ میرے لیکھ اچ لکھ او در چا۔ ربا ویل مکا اس غربت دے، ارے بخت غریب دے کر چا۔ واہ واہ، سبحان اللہ، واہ واہ، شاباش۔ ربا ویل مکا اس غربت دے، ارے بخت غریب دے کر چا۔ واہ، ایسا۔ اور تینوں واسطہ ای عرب دے والی دا کدی اڈے ہوئے بیڑے لا چا۔ اچھا، بھائی ربی۔ جی، جی۔ تینوں واسطہ ای عرب دے والی دا، کدی اڈے ہوئے بیڑے لا چا۔ واہ واہ۔ توں ایں مالک ساری خلقت دا، پوری میری کر منشا چا۔ واہ، واہ۔ اور میرے آس دے سکدیاں باغاں تے ہک کرم دی بارش پا چا۔ یا موڑ ارشاد دے ہتھ خالی، یا اگلے دینہہ پرتا چا۔ یا موڑ ارشاد دے ہتھ خالی، یا اگلے دینہہ پرتا چا۔ اور بھائی ربی شہید دے دوئے دوہڑے لکھے ہوئے جناب۔ ماشاءاللہ۔ ارشاد۔ کہ ساہ جے تائیں رہ ارشاد دے چلدن، دیساں شہید دی نوکری ڈٹ کے۔ واہ، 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 واہ۔ ساہ جے تائیں رہ ارشاد دے چلدن، دیساں شہید دی نوکری ڈٹ کے۔ میں استقبال لئی حاضر ہوندا، جیہڑا آوندا ہے پینڈے کٹ کے۔ کٹ کے، واہ جی واہ۔ اور بھائی صابر، جھلی جھال انگریز نہ کھرلاں دی۔ کھرلاں دی، واہ واہ۔ گیا ٹھاہ ہتھیار وی سٹ کے۔ واہ واہ۔ سارے قیدی کھرل بھجا چھوڑے، بوہے جیل دے سارے پٹ کے۔ پٹ کے، واہ واہ، واہ، ایسا بات، واہ۔ سارے قیدی کھرل بھجا چھوڑے، بوہے جیل دے سارے پٹ کے۔ اور میرے دیس دے کھرل بھراواں نوں میں مشہر دا ڈھیر سلام ہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ میرے دیس دے کھرل بھراواں نوں میں مشہر دا ڈھیر سلام ہے۔ واہ۔ اے وی پک ہے میریاں محنتاں دا، اگاں گھلسن یار پیغام۔ پیغام ہے، واہ جی واہ۔ اور میں احمد خان دیاں جوہاں دا واسی۔ واہ۔ جیندا جگ وچ گونجدا نام ہے۔ نہیں لوڑ ارشاد انعاماں دی، میرے کانے وڈوڑ انعام۔ واہ، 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 واہ۔ جی، اب آپ کی بارگاہ میں برائے فیض علی شام 275 کا متوانا سے آپ کو کچھ تھوڑے سناتے ہیں۔ رہ شاہ صاحب، کہ میں بال اسامہ کھرلاں دا، مینوں کھرلاں نال پیار اے۔ واہ جی واہ۔ میرا دل آہندا اے میں کھرلاں دا رہواں بنیا تابعدار اے، واہ۔ تے مینوں مان اے اپنی ذات اتے، ربا رکھیں قائم وقار اے۔ وقار اے۔ او منگے قوم جے قسم خدا دی، چھڈاں جند وی اپنی وار۔ واہ، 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 واہ۔ جی، جی۔ ساڈے ہکو۔ آ جاؤ بھائی۔ آ جاؤ بھائی۔ آ جاؤ بھائی۔ بھائی صابر، کہ میرا ایتھے آ جا یار، اسی جٹ۔ وارث بن کے مکر گیا ایں، کر یاد تیری جائیداد آ۔ میرا وارث بن کے مکر گیا ایں، کر یاد تیری جائیداد آ۔ اے ہائی شاخ تاں ملک وکھری آہی، بھاویں ہو گئی ہن برباد آ۔ اور جیڈے جھولے گھلن ہواواں دے، کل فکراں توں آزاد آں۔ بھاویں کوڑیاں بھا چا ویچیا ای، تیرا ترکہ رہ ارشاد۔ جی، جی۔ بھائی اسام دا حکم کہ ہائی عمر وی تھوڑی، تھوڑی۔ لگا سر وی چرکا۔ ہائی عمر وی تھوڑی، لگا سر وی چرکا، تیرے نال گڈیجے سنگ دا۔ اے اوسے دینہہ توں یار مکائی وتنا، ہک ٹکڑا سجن دی ونگ دا۔ اور سائیں پھریا رب دی دھرتی تے، لدھا کوئی نہیں اس دے انگ دا۔ بنی سنگت ارشاد آئی جس تھارے، اجے یاد اے پتن ملنگ دا۔ پتن ملنگ دا، واہ جی واہ، واہ جی واہ۔ اس موڑ تے اک دوہڑا یاد آ گیا کہ انجے وانگ مسافر سفراں دا، جیویں مرزا بنیا جنگ دا۔ جنگ دا، واہ جی واہ۔ سر دے کے بازی جتنی ہے، ڈر کوئی نہیں ذہن وچ جنگ دا۔ جنگ دا۔ تے ہر حال دیدار ضروری ہے۔ ہاں۔ اوئے آٹا رہنا بے شک ڈنگ دا۔ ڈنگ دا۔ رول اسام کپڑا پوندا ہے، اوئے پتن پیر ملنگ دا۔ واہ، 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 واہ۔ پتن پتہ کیا ٹپدا ہے؟ جی، جی۔ نہ کائی تکلیف جناب نوں دینا، نہ منگدا کائی امداد۔ امداد۔ نہ کائی تکلیف جناب نوں دیندا، تے نہ منگدا کائی امداد آں۔ صحیح۔ پر اتنا یاد کراونا چاہنا، تیرے سانگیاں دی ایہہ یاد آں۔ یاد، واہ۔ اور تیری ہاں شروعات محبتاں دی، محبتاں دی۔ تیرے پیار دی میں بنیاد آں۔ اے اکھیاں توں بخت دی میچ ہٹا، تیرا کملا رائے ارشاد۔ رائے ارشاد، واہ جی واہ، واہ جی واہ، ہاں جی۔ شاہ صاحب وڈی وی نہیں۔ جی، جی۔ کہ پردیس دا سانگا قسمت وچ تائیں پردیس اڈاوندا وناں۔ واہ، واہ، واہ۔ خود گد کے فصل مصیبتاں دی ہتھیں اپنے چوندا وناں۔ تے رہی دل وچ حسرت ویکھن دی، اوندی شکل نوں لوندا وناں۔ میں پار دا سجن سام بنا کے ہن وطن تے روندا وناں۔ واہ، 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 کیا بات، واہ۔ اک ہور ہو جاوے جی۔ کہ میں تاں دلوں لائی آئی نال تہاڈے، انج کوئی نہ چھڈ کے جانا۔ واہ، واہ، واہ۔ تساں اپنی نیت مطابق جاتا، مینوں عارضی وسام پرانا۔ پرانا۔ تے تہاتوں نکھڑ کے اج پیا یاد آوندا اے وڈیاں دا قول پرانا۔ اور ارشاد ہیرے دی قدر لوہار کی جانے، ہووے بے شک ڈھیر سیانا۔ واہ، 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 واہ۔ کہ دل کوئی نہ چھوڑ کے جاون تے، مجبوریاں راہ نہ دتا۔ واہ، واہ، واہ۔ تھوڑی دیر تساں ٹر جانا پئے گا۔ جی، جی۔ ٹر جانا۔ بالکل۔ لیکن دل کوئی نہ چھوڑ کے جاون تے۔ چھوڑ کے جاون تے مجبوریاں راہ نہ دتا۔ واہ، واہ۔ بے وسیاں ڈھول دے وطناں تے، ہائے، جٹ سکھ لئی واہ نہ دتا۔ ہائے، ہائے، واہ، واہ۔ اور دے ہوندیاں گزریا رات خدا دی، ہائے، اوندے فکراں ڈھان نہ دتا۔ ارشاد غریبیاں فکر دا سورج ساری زندگی لہن۔ واہ، واہ، واہ۔ گل غریبی دی نہیں۔ جی۔ کہ چنگے وقت وچ ہر کوئی سائیں بندا ہے، میں وقت نیلام دا سائیں آں۔ ہاں۔ جدے دکھ ہی دکھ ہن زندگی وچ، اس اجڑی لام دا سائیں آں۔ جی، او ہے صاحب۔ تے تائیں لگدے کھڑیاں باہیں کر گئے، جے میرا ارشاد کر گئے۔ تائیں لگدے کھڑیاں باہیں کر گئے، جدوجہد ناکام دا سائیں آں۔ بھرے ملک وچ کوئی بندہ چھوڑے، میں یار حسام دا سائیں آں۔ واہ، واہ، واہ۔ مینوں پتہ ہے نویں سجنا، اج کل میں سنیا ہے، بدھی سنگت دی سر تے پگ وچ۔ واہ، واہ۔ نویں سجنا، اج کل میں سنیا ہے، بدھی سنگت دی سر تے پگ گئی۔ ارشاد موہری سانگیاں دا، سنگتاں دا کنڈ تے وگ۔ وگ گئی۔ اور حاجی تیرے کول شفا دیاں پڑیاں ہن، ہاں، تائیں در تے جھکدا جگ گئی۔ جگ گئی۔ لیکن گل یاد رکھیں، کوئی 100 وچوں ہک ادھ مخلص سہی، باقی ملوک چلاک تے ٹھگ گئی۔ واہ، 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 واہ۔ ہاں۔ ٹھگ تے گل مکی۔ جویں میرے حالات گزرے نیں، جی۔ جویں میں ہن تازہ عید گزاری ہے۔ جی، جی۔ کہ میرے دل تے لگے ہوئے زخماں تے کسے مرہم پیار دی لائی نہیں۔ ہاں۔ میرے اندر سوگ وچھوڑیاں دا، تائیں صورت یار سجائی نہیں۔ سجائی نہیں۔ تے انج لکھیا سید نصیب وچ ہا، ہاں، ہوئی نال حسام رسائی نہیں۔ سائی۔ بندے ترے دے عید دا جشن مناوندے، میں ہک دے عید منائی۔ بھائی نبی۔ گل عید دے موقع جی۔ میرے دوست باہر کے بیٹھے۔ ہاں، عید دے۔ انہاں دے نال تھوڑا سماعت بناؤ جی، ارشاد صاحب۔ کہ جنہاں ہے پردیس نوں دیس بنایا، کدی وطن تے ولدے چس آندی۔ ہائے ہائے ہائے، واہ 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 واہ۔ جنہاں ہے پردیس نوں دیس بنایا، واہ واہ۔ کدی وطن تے ولدے چس آندی۔ واہ۔ مک ویندے سوگ حیاتی دے، دیوے آس دے بلدے چس آندی۔ واہ، واہ، واہ۔ اور بے موسمے وگدیاں ہنجواں نوں ارشاد جے ٹھردے چس آندی۔ جویں عید تے ساون رل گیا اے، کدی سجن وی رلدے چس آندی۔ واہ، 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 واہ۔ جی، سجن وی رلدے چس آندی یار۔ جیہڑے وگ جاون کدے نہیں ہٹے۔ جی۔ کہ جداں ٹر گئے ہمدرد زمانے توں، دکھ اندر لکاونے پئے گئے۔ ودھ تک توں بار وچھوڑیاں دے، مجبور نوں چاونے پئے گئے۔ تے وسے بدل حسام مصیبتاں دے، واہ، گھر آس دے ڈھاونے پئے گئے۔ جھلی دیگر ٹر گیاں سجناں دے، ستھرا وچھاونے پئے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے جناب، مہربانی دوستو۔